گرامی اے خاندان بنی ہاشم دا او چانے جڑے وسدے آئیں تجاگت وکھرا رومانا لگاؤ اس گھرانے تے لوٹی انج پئیے نا بھیڑاں دے ہاتھ بان کے مارے نے بھیرا دے ہاتھ کٹ کے مارے نے اتنا وڈیاں نو نے ماریا جتنا بچیاں نو ماریا نے اتنا بیبیاں نو نے مارا جتنا نکیاں مستوراں نو ماریا نے روان والیاں عباس او ہستی ہے میں بس ویلا ایک سناونا چاہندیاں روان والیاں عباس او ہستی ہے جڑی جناب زہرا دی دعا دا نتیجہ ہے کرو سوال کیوں منگدی آئی عباس جیا پتر جناب زہرا اپنے پتر حسین واسطے عباس نو منگیا جناب زہرا اپنی دھی زینب واسطے عباس جیا پتر منگیا اور جس نو زہرا اپنا پتر رکھے سوچو اس دا کیا مقام ہو سی اس معصوم دا کیا مقام ہو سی روان والیاں جدو عباس دنیا تے آیا سب نالو پہلے علی دی دھی زینب نے ہتھاں تے چایا ہتھاں تے چا کے آدھے بڑا قدر شناس بن سی اتنی گل جناب زینب نے کیتی ہے پھر جناب زینب دی روز دی طبیعت بن گئی روز دا مزاج بن گیا روز عباس دے ویڑے آویا بھیرا نو چاویا او دے نال کھیڈیا جناب کلثوم بھی آویا بہنا بھیرا نال کھیڈنا گلاں کرنا جتنی جتنی عباس دی عمر ودھدی گئی منظر جناب عمر بنی نے دکھائے پریشان ہو گئی آ کے اپنے حجرے چ بیٹھیے اچھا رو کے آ دیے میرے اللہ میں کنیز وہ ان زہرا دیاں دھیاں میں انہاں نو کوئی گل کرے ساکھ سن ساڈی اماں جیندی ہو گیا کر علی دیاں دھیاں دے ویڑے چ نگیا کر عباس ساڈی اوقات اتنی نہیں جو سالی دیاں دھیاں دے ویڑے چ داخل ہوئیے میں تائیں اپنا حجرہ وکھرا بنوایا کیونکہ اسیاں نوکر او ہن آقا بس ہمت کر کے میری سین نے جدہ شام ڈھلی ہے نا عباس حجرے چائیں بہت چھوٹا سان ہے جناب عباس دا ماں دے نزدیک آ کے بہ گئے ماں منہ دوسرے پاسے کر لے عباس آکھے اماں میرے نال ناراض ہو جناب عمر بنی نے آکھا نہیں میں کیوں ناراض ہونا ہے تو وانج عیش کر تو وانج مرشد زادیاں دے نال بہو جناب عباس نے مرشد زادیاں دا نام سنے اکھی جھک گئیاں نے رو کے آدھے اماں ہو جائیں گلہ کیوں پہ کر دے ہو میری بہن نہیں جناب ام البنین نے عباس درو ڈٹھائے پھر بھی رو کے آدھے آج بہنی سجے ایوات جدڑ تائیں جی میں بہنی نہ آکھی عباس نے آکھے اماں ان کیوں پیا دے ہو صدقے ونجا میں عباس دی ماں دی وفاتوں بی بی نے آکھے عباس میں جڑے دیوں دی اس گھاری چاہیاں میں کدی اس ویڑے چ قدم نہیں رکھے متا میرا قدم علی دیاں دھیاں دے قدم والی جہت آوے گستاخی ہو جاوے عباس کوشش کیتی کر زینب دے ویڑے چ گھٹ گیا کر عباس جدہ بیبیاں آویں اپنی اکھیں جھکا لیاں کر تو نوکریں وہ سید زادیاں وہ بادشاہ زادیاں عباس نے ماں دی گل سن کے رونا شروع کیتا ہے وقت چپ کر کے اپنے مزاج نو سنبھالے ایک دن گزرے علی دی دھی رستہ ڈے دی رہی ہے دوسرا دن گزرے رستہ ڈے دی رہی ہے تریہ دن ہویا ہے نجدہ علی دی دھی تڑپ گئی ہے رو کیا دے کلثوم بہنا اپنا برکہ پائیا میرا چاہیا ہن دیکھو اتنی با حجاب ہیں ایک ویڑے چ دوے ویڑے چامنا چادر کر کے آندیاں ہیں روان والیاں چادر کر کے اس مقام تے آئیے جتھے عباس کھڑے ہیں میری سین عباس تو دید کیتی ہے عباس دی اکھیں جھک گئی ہیں جناب زینب نے عباس تو دیکھ کیا کیا ہے عباس آج میرے ویڑے کیوں نہ آیا عباس چپ کر کے کھلوتا رہے تڑپ گئی ہے علی دی دھی رو کے آج گئے اماں آج تیری بڑی یاد پہ آندی ہے روان والیاں اس مقام تے آئیے جتھے عباس دی ماں ام البنین بیٹھے ہوئے ہیں میری سین ماں دے کول آ کے آدھی اماں آج 3 دن ہو گئے عباس میرے ویڑے نہیں آیا
جناب ام البنین نے آکھے سد کے پوچھ لو تسی استہدادیاں ہو تسی مرشد دادیاں ہو میں نہیں پتہ کیوں نہیں گیا جناب ام البنین نے اتنی گل کیتی ہے جناب ام کلثوم عباس نے کول بلایا ہے ایویں پولے پولے قدم چا کے اس جگہ تو گزرے جتھوں علی دیاں دھیاں گزریاں اس مقام تو نہیں گزریا کیونکہ ماں دی گل ذہن چاہیے اسی نوکر مت علی دیاں دھیاں دے قدماں تے ساڈے پیر آویں سب نال پہلے اپنے موڈے تے جیڑی چادر آسو اس نال زینب دے پیراں دے نشان مٹا کے پھر ٹر کے علی دی دھی کو لایا بڑی پریشان ہو گئی ہے اچا رو کے آدھیے بھینی دی گال کو غازی ویران تے نہیں اتنا محسوس کریندا آئیو آنکھیں لگ کے ماما دے تے نہیں ویڑا چھوڑ چھڑیندا آخر علی دی دھی آئی نہ سمجھ گئی ہے جو آج تک ام البنین ماں ساڑے گھر نہیں آئی اسے وجہ تو نہ یاندی اچھا رو کیا دے بہنی دی گال کو غازی ویران تے نہیں اتنا محسوس کریندا آنکھیں لگ کے ماما دے تے نہیں ویڑا چھوڑ دیویندا اچھا رو کیا دے بہنی ہوندیاں مثل مہمانہ دے تے نہیں بہنی نال رسیندا میں ماں زہرا کو آدیاں نہیں غازی ویر مریندا رومنا لیو جتنی دیر پھر عباس جیندہ رہا ہے دی آنکھ نہیں اٹھی رومنا لیو زینب دے پردے دا زامن ہے عباس دامی دی بڑھ دی رات ہر بی بی اپنی اپنی قربانی لے کے اپنے خیمے جو موجود آئی علی دی دیونا محمد مواقع تسا سکبر دست کا ہون میرے خیمے جو واپس لاوے آئے اس مقام سے آئیے جتھے غازی تشریف فرمائن بزرگ ذاکر پردے ہوندین علی دی دھی غازی دے کولا کے بیٹھیے غازی اٹھ کے دوئے ہاتھ عدب دے باندھ کے کھڑ گئے مولا عباس آدن آقا زادی میں بلا لوا تسا کیوں میرے خیمے جامن دی زحمت بیتی ہے علی دی دھی رو کے آدھیے تن کوئی گل یاد کراونا چاہ دیاں عباس آدھے بی بی حکم کرو بی بی رو کے آدھیے 19 رمضان دی رات آئی میرے بابے نو ضرب لگی آئی عباس تو کول موجود آئے 21 رمضان دی رات جدا آئیے میرے بابے میری چادر تیرے ہاتھ ہج دیتی آئی عباس یاد رکھی کل ہر کوئی میدان دو ونجے عباس تو ہے میری چادر دزامن کوشش کریں جدا میدان ونجے میری زینب نال ملاقات ضرور کری رومنا لیا بس میں مضمون مکمل پئی کر دیاں دامی دڑیوں چڑے آئے کس گیا اکبر جھکی جو جا کے بیٹھے عباس اچھ روند بیٹھے جناب فضا کو لائن آگیا دین عباس اتنا بہادر ہو کہ جھکیاں جائیں کہ کیوں بیٹھے روند ہیں عباس آزائے کئی واری مولا کول گیا میں موت دی اجازت نہیں دی بزرگ ذاکر پردین جناب فضا ٹردی کربلا دے غریب کو لائیے آکے آدھیے حسین اجازت کیوں نے دیں دے بی بی حسین دا متھا چومے آئے کیونکہ جناب فضا نو حسین ماں آدھے آئے پتر دا متھا چوم کے آدھیے بے وارث سمجھ کے ایک قید کی تی ایک بند پنجرے کروا کے بے وارث سمجھ کے قید کی تی ایک بند پنجرے کروا کے تے جگر عباس دا زخمی کی تے بے بس پابندیاں لا کے اچرنی جناب فضا تو رو گیا دیے تو کس ویسے تیری نیب ویسی اکبر جی پتر کو ہاکے میں کو سوچ کے دس کی میں پیدل ٹرسی ماں اون دی کڑیاں پاکے اتنی گل حسین نے سنیے سید نے رونا شروع کیتا ہے بڑی دیر دے بعد جناب فضل جناب عباس دے کولائیں رو کے آدھر بابا تو انمہ پیسہ دیں دیئے جناب فضل گل سن کے جناب عباس اس مقام تے آئیں جتے فضل دماغ قرآن بیٹھی پڑھ دی آئی کیڑا منظر عباس نے ڈٹھا ہے ایک معصوم آئے چھوٹا جے ابوزہ چاہی کھڑی ہے کدی سچا چیر پیر چین دیئے کدی کھپا پیر چین دیئے جدہ ڈٹھا اس نے فضل دماغ قرآن باندھ نہیں کر دی چاچے نوان دا ڈٹھا اس دوڑی ہے چاچے دے پاسے رو کے آدھیے سمجھ گئیاں انشاءاللہ غریب کوئی نہ ہو گئے چاچا بڑی دیر دی تیرے خیمے دے باہر کھڑیاں فضل دماغ قرآن باندھ نہیں کیتا میں اپنی گال نہیں کر سکی چاچا تیرے نال منت کرینیاں میرا چھیں میاں دا بھرا تسئی چاچا اسگر تڑپ دا پیائی ایک گھوٹ پانی دلایا رومنا نہیں اتنی گل غازی نے سنیے
صدقے ونجا میں عباس دی وفاتوں جڑیاں رو نہیں سکدیاں اپنی اکھی بند کر کے منظر ذہن چ لے کے آؤ جداں غازی نے گل سنی ہے نا فضل دا بابا تڑپ گیا دے ہور کوئی گل نہیں بس بابے تو اجازت دے لے دے میں میدان دے پاس ویسا تیرے بھرا کن پانی گھینا سا رونا لیا عباس اپنے خیمے جناب سکینہ نو لے کے آئے سید نے تیاری کیتی ہے میدان دے پاسے خیمے چ کوہرام مچ گیا ہے میں بڑے آرام نال سفر پہ کر دیا رونا لیا حسین دی دھی نے اپنے نکے نکے ہتھاں نال مشک چاہیے مشک چاہ کے عباس دے نزدیک آ گئی 32 سالاں دا جوان آئی اتنا بلند قامت آئی بچی 4 سال دی آئی جدا ڈٹھا سنا ہوئی بھتیجی ہن مشک پوامنی ہے رونا لیا عباس اتنا جھک گیا عباس دے دوئے ہاتھ حسین دی دھی دے قدماں تے آئے پاسے تے ہاتھ لگ کے ایک بی بی ڈے دی کھڑی گئی رو کے آ دیئے آج حسین دی دھی دے قدماں نو ہاتھ لائے میں زہرا وعدہ کرنیا زندگی بھر تیرا ہاتھ سلامت راسی رونا لیا اوکھی تے بھاویں سوکھی مشک پوا کے میں بس موضوع سمیٹ دی پئیاں اوکھی تے بھاویں سوکھی مشک پوا اس چاچے نو چاچے دی انگلی ناپ کے اس مقام تے آئی ہے جتھے شبیر کرسی تے بیٹھا ہے میں تو کربلا دے ٹبے نو کرسی آکساں کیونکہ جنت دا سردار آئی چکیاں پی پی کے ماں پالے ہوئے آئی میں تو پڑھ دی رانیاں حسین کرسی تے بیٹھا ہی جدا بھرات دھینو آند ڈٹھے کرسی چھوٹ گئی سے رونا لیا سکینہ نزدیک آ گیا دیئے بابا ہن منت لا چاچے نو ونجن دی اجازت دے حسین آکے ضرور بھجے سا حسین دے ذہن جناب فضہ دی گل آئی نہ وہی حسین تیری تنے بویسی میں 10 علی دی دھی کڑیاں پا کے کی میں ٹرسی سید تو کرسی چھوٹ گئی ہے دین کول بلا کے آکھے سکینہ میں دست سہی میرے بھرانو جو موت دے پاس بھجینی ہے اے ڈسا تیرے بھرا دسان کتنے سکینہ رو گیا دیے بابا میرے بھرا دسان 6 ماہ سیدہ دے ہون 10 میرے بھرا دی عمر کتنی ہے سکینہ رو گیا دیے 32 سالہ دا جوان ہے میرا چاچا حسین رو گیا تھا پھر یاد رکھی میرا ہی مرا باسیں بچڑیا تیرا بھی کوئی نہیں چپ کر گئی ہے سکینہ بس رونا لیا موت دی اجازت مل گئی ہے کربلا دے غریب دے بھرا نے سونی تیاری کیتی ہے رونا لیا جب تیاری بن گئی ہے نا عباس دی زیرہ پائیس تلوار رکھیس گھوڑے پہ سوار ہو گئے آخری سلام حسین نو کرنائن جناب حسین نے آکھے عباس ٹریا وینا ہاتھ کمر تے رکھ کے جد سید نے گل کیتی ہے جناب عباس نے آکھیا مولا ہن ونجن دیو میں قاسم جے چان مرائی بیٹھا مولا ہن ونجن دیو میں سغرا دا مان مکا بیٹھا اتنی گل جد عباس نے کیتی ہے حسین نے فرمایا تے عباس تلوار کیوں چاہیے رونا لیا عباس نے گل سنیے مولا نے آکھے مولا میں میدان دوائندہ پیا جڑے بہادر ہوندے انہاں دا دستور ہوندے تلوار انہاں دے کول ہوندی ہے حسین آکھے عباس نہیں جاندا اسی جنگ کرن نہیں آئے عباس اپنی تلوار میں دے ہائے میں عباس دی بے بسی تو صدقے بنیا 32 سالاں دا جوان آئی رونا لیا جس 1,48,000 لشکر نو ہاتھ دے اشارے نال ماریا ہا چپ کر کے بھرا نو تلوار دے کے آدا اے زینب دا پردہ بڑا قیمتی ہے میرے مولا تو اے بادشاہ میں نوکر اللہ دے نام تے تلوار دے چا حسین آکھیا نہیں میں اللہ دا دین بچاونا ہے اللہ دا دین سن کے عباس چرن نہیں رونا لیا عباس دی چپ دسا سید رو کے آدھے مولا میں چپ کر ویسا مولا جب تیری ماں دربار چ خالی ولی آئی میں چپ کر گیا مولا جب علی نو ضرب لگی آئی میں چپ کر گیا مولا جب حسن نو تیر لگی آئی میں آکھیا ہن تلوار دے تسا آکھیا چپ تے میں چپ کر گیا مولا جب 7ویں والے دیو تسا آکھیا زینب دے خیمے نو ٹک مولا میں چپ کر گیا مولا آج تلوار دے مولا میں اکبر دے جوان کو
دسن کوئی اقبال مر گیا ہو سی دعا کبیرہ ہسایا گود ہے گل نہیں ہن میدان وچ زینب دا پردہ پیان روون والیاں عباس گھوڑے تے سوار ہو کے انج ودا ٹردے جویں جنازے ٹردے حسین دی بہن دے قدماں تے ہاتھ لا کے آدایا قضا دی میرا سلام وی زینب زمین تو اٹھی رو کے آگے غازی کن ویندے غازی رو کے آدھے بی بی میں پانی لین ویندا بیا حسین دی بہن اچھا رو کے آدھے بہنی دا مان سلامت روے تے ہکا منت مشیر تے لائی وانگے او کال ملن زیور ہائے او کے دیا والے او کیویں پاونے ہیں سمجھائی وانگے اچھا رو کے آدھے کیویں بولنے نال شرابی دے او ہکواری بول دکھائی وانگے او کیویں ٹرنے سوڑیاں گلیاں وچ او ہکواری ٹر دکھلائی وانگے چپ کر گئے عباس میدان دے پاس آیا ہے آیا ہے جویں علی خیبر وچ داخل ہویا ہے سونی جنگ دا لڑدے کمینے عباس دی حالت دیکھ کے آپے پیچھا ہٹ دے گئے عباس دا گھوڑا دوڑدا اس مقام تے آیا ہے جتھے فرات وگدی رہی ہے علی دیاں دھیاں پسیاں رہی روون والیاں عباس نے گھوڑا کے اٹھے کھلاریا ہے مشک گلے چ لہا کے پانی بھریا ہے جدا ہاتھ پانی نال تارو انوات اللہ تو دعا کیتی میرے اللہ میرے ہتھاں تے پانی لگ گیا ہے میں عباس علی دا پتر ہو کے دعا پیا کردا انشاءاللہ جدا علی دی دھی دے کول ونجا میرے ہاتھ نال نہ ہوے ہن تواڈے اپنے میدان دی مرضی ہے پانی دی مشک بھر کے علی دا پتر گھوڑے تے سوار ہے روون والیاں کمینے چوگرد حملہ کیتا ہے عباس چپ رہے کمینے سوار کیتا ہے غازی دا سچا بازو قلم ہویا ایویں آنکھاں زینب دے پردے دا ایک حصہ جھاڑ کے سید نے مشک کھبی بانھ چ پائی ہے دوسرا بازو قلم ہویا ہے مشک منہ چ رکھی ہے روون والیاں کمینا دے عباس پانی لے ونجے اساں جنگ ہر وساں کمینے ہرملو حکم دتا ہے ایسا تیر مار مشک چ پانی لڑ ونجے روون والیاں ہرمل تیر مارے مشک جا کے تیر لگے میں تائیں آدیا پانی نہیں لڑیا عباس دی 32 سالہ دی محنت زمین تے لڑ گئی ہے روون والیاں پانی مک گیا ہے عباس جھوک گئے دوئے بازو قلم کرا کے دے زمین تے نہیں جھڑیا کمی نہیں ہو جے گرز مارے عباس دا سر دو ٹکڑے ہویا ہے روون والیاں اچھا رو کے آدھے ہر اس پاسے لے جج دے سپاہ ہوئے اتنی گل سنیے حسین نے غیب تو واقف آئی دھید بلند کر کے آدھے پانی منگڑ کر تائیں آنکھیں آئی میں بھرا بھی دسدا اللہ دا لائی دسا زینب دا پردہ کن گئے سکینہ رو کے آدھی بابا بن چاچا نہیں دسدا حسین کی کمر جھک گئی ہے رو کے بجا دے میں تو دور نہ واجے او نہیں ٹور سکدا او جو قدر غریب دی گئی ہے او میں جی لالی میرا چاند غازی او میری لاش سجے دی پئی ہے اچھا رو گیا ہے تیرے لہن دی ڈھنڈی ہر بی بی دے او جان سر تو چادر گئی ہے او دیکھ تے سہی تیرے ملن کتے او میری ماں کوشش کی تھی جو بھرا دلاش چاوا عباس چلو گیا میری
رونا لیا حسین بکیے دمو کی تے بکیے دمو کر کے دے نمازارا تو عباس نواک میری حسرت ہے رونا لیا کالے پردے والی بی بی پاسے سے ہاتھ رکھ کے عباس کے سامنے آ کے کھڑ گئی رو میرا پتر راجا غریب گئی عباس محمد مل کرنیا ہے ہماری بھیڑا سڑ چھوڑ رونا اتنی گل حسین نے سنی دار خیمے دا حال ہے عباس دی لاش گئی حسین رو گیا ہن بھرا نہ آکھی ہن بھرا کھوئی تے زینب باہر آوے سی رونا لیا عباس دی لاش بے چین آئی حسین رو کے پوچھ دے میں تیرا آقا تیرے کول بیٹھا تیری لاش تڑپدی کیوں پئی ہے حسین راضی چرو دے میرے کول نہ حسین رو جد میں خیمے ونیا میں تو تیرا پچھ سن اور رو درا دس